السلام علیکم، میں عاطف آہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ اچھا، ہم کو سکھا رہیا ہے۔ الحمدللہ میں خیر خیریت نال واں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل ارے کہنا کیا چاہتے ہو؟ سبسکرائب نہیں تاں سبسکرائب کرن، شیئر کرن، کمنٹ کرن، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ مترو، دوستو، یارو، بیلیو، اسی ہن کماد دی تیاری شروع کرن لگے۔ دیکھ تو کیسے شرما رہا۔ کماد دے 6 کلے اسی ہور لاونے، 4 کلے ساڈے ہین، 2 کلے مڈھی ہوسی تے دو نویں لا جیہڑے بدرو دے وچ اسی لائے ہن، مطلب ستمبر کاشت، اکتوبر کاشت اسی کیتی ہے۔ ہن اسی 6 کلے ہور لانے۔ ساڈا سارا کماد 5 دے 5 کلے ہجے تک کھلوتا وے۔ اج اسی زمین دی تیاری شروع کرن دے پئے آں۔ زمین نوں مطلب کہ ہن بناونا، اوہدی تیاری بہترین کر کے بناونی۔ آہ ساڈی زمین ہے، ایہہ 3 کلے، آہ جیہڑی ساری ویہلی پئی ہے۔ آہ میرا ڈیرا، جیسا کہ تسی دیکھو۔ آہ جیہڑی میرے پچھے سڑک ہے، ایہہ ہن بنائی ہے۔ ایہہ کچھ راہ شراہ مٹی نال بنائے نیں تے ایہنوں ہور ہی ترتیب دیساں۔ ہن میں اج ایتھے آیا واں، اج 20 جنوری ہے تے ایتھے کچھ آئے لکڑی شکڑی ٹکنے آں، کچھ جگہ بنانے آں۔ ٹریکٹر آنا اج آسی یا صبح آسی، ٹریکٹر ہل شل وہیسی، اس بعد لیزر کریسی، جپسم پیسی، سارا کچھ اسی نظام کرنا، کیونکہ ہن اگوں اج جنوری دی 20 ہو گئی تے فروری دے وچ انشاءاللہ اسی اس نوں لاونا، فروری دی 15 تک اسی سارا کمپلیٹ کر چھوڑنا رمضان شریف توں پہلے۔ تے آہ دیکھ سکدے ہو، آہ زمین ہے۔ ایہہ زمین ایڈی خاص زمین کوئی نہیں، اس نوں بنانا پینا، بڑی اس دی اچھی تیاری کرنی پینی، سارا کچھ اس نوں بہتر سن کرنا پونا۔ ٹھیک ہو گیا۔ تے اج دا ولاگ اسی سٹارٹ کرنے ہن۔ تے سارا اسی تہانوں دسیا انشاءاللہ، ایہہ سارا پروسیس اک سمجھو چیلنج ہے ساڈے واسطے۔ تے ساڈی جیہڑی کماد دی جتنی کٹائی ہوسی، اسی تہانوں ڈیلی بیس تے دسسی ہے کہ ساڈی اتنی کماد دی کٹائی ہو گئی، اتنا ساڈا ریٹ لگا، جتنی ٹرالیاں گئیاں، 5 کلے ہن، اوہ وی اسی تہانوں شیئر کرساں۔ تے زمین دی جیویں تیاری، زمین جیویں بنانا، اگر وچ کوئی ساڈا کوئی ہور کم نکلا تاں اوہ وی اس دے بارے تہانوں شیئر ضرور کرساں۔ تے آہ ساڈا زمین ہو چکی نے، ایہہ زمین ہے ساڈی، ٹھیک ہے۔ آہ وی زمین اپنی ہے، ایہہ وی تھوڑی اس نوں بہتر بنان والا ہے وچ۔ تے اسی ہن سٹارٹ کرنے آں اج توں۔ تے اج آہ کچھ ڈنگریاں شنگریاں جیہڑیاں کوئی میں کر سکنا، کیونکہ جیسا کہ تہانوں پتہ ہے کہ میں ایڈا وڈا کم کاج والا کوئی نہ بندہ۔ ایہہ کوئی ہن لہنے آں ڈنگریاں شنگریاں تے اینوں بہتر بنانے واں۔ تے let's go, چلنے واں تے کہاڑی لے کے نا اوہنوں شروع کرنے۔ جی مترو بیلیو، کہاڑی اسی چا لئی اے تے ہن کچھ اسی انہاں دے درختاں دے بارے کرنے آں۔ اج چھوٹے چھوٹے ہن کیونکہ ہن سانوں کڈھنیاں پونیاں نیں۔ درخت بن جاوے تاں ٹھیک آ، لیکن ہن اسی کیونکہ وچ آ جاندے نیں تے ایہہ اسی کچھ انہاں نوں کٹینے آں۔ Let's go. آہ جی اسی کھکری ڈھا لئی ہن، آہ دیکھ سکدے۔ ایہہ کھکری گئی ڈھہ۔ ٹھیک ہے، آہ ایہدا مڈھ ہو گیا۔ بعض لوگ آکھسن بھئی درخت جیہڑے نیں نہیں ڈھاونے چاہیدے، لیکن ایہہ اس چیز درخت دا اتھے فائدہ کوئی نہ، آدھی دے وچ ہن۔ تے کچھ چیزاں ایسیاں وی ہوندیاں جیہڑیاں ڈھانیاں پوندیاں نیں۔ ہن آہ جھاڑی جیہی بنی کھلوتی، دیکھ سکدے، اس نوں وی ڈھانا۔ تے اوہ شروع ہونا، انشاءاللہ اینوں ڈھاہنے آں۔ آہ وی آیا وا اپنی روزی روٹی واسطے۔ ایہہ دیکھ سکدے ہو، بگلا، بگلا۔ تے اسی ایہہ ہن کر رہے ہاں جی، آہ دیکھ سکدے ہو۔ تے میں تھوڑا تھک گیا۔ آہ اک ادھی ٹہنی جیہی وڈھی ہے، کیونکہ تے کہاڑی کدی نہیں ماری، تے تھوڑا مشکل ہو رہی ہے۔ خیر ہے، کوئی گل نہیں، لیکن ایہہ انشاءاللہ اج دو ککریاں وڈھ تے وساں۔ چھوٹی چھوٹی ککریاں نیں۔ چلو کم کاج اج کچھ سٹارٹ کرساں نا، جیہڑا کچھ ہو سکیا، تے اس توں بعد انشاءاللہ، انشاءاللہ باقی دوست وی دعا کرن کہ جیہڑا ساڈا ایہہ اسی کمپلیٹ کریے۔ کماد دی بڑی ٹینشن بنی، کیونکہ روزی روٹی ہے، لیبراں دا بڑا ایشو ہے، اوہ وی سٹارٹ کرانا سارا کچھ نا۔ ود ان منتھ، اک مہینہ دا 20 جنوری تک اسی سارا کمپلیٹ کر لئیے۔ 15 فروری تک نا اسی کمپلیٹ کر لویے۔ آہ دیکھ لو دوستو، میں ککریاں شکریاں ساریاں ڈھاہ سٹیاں نیں۔ آہ دیکھ سکدے ہو۔ ککریاں ڈھاہ چھوڑیاں نیں بھائی جان، تے انہاں نوں کسے ٹکانے لگانے واں۔ ٹکانے لگا کے ٹریکٹر آسی، ٹریکٹر ہل واہسی ایہہ سارا چیزاں۔ تے ہک اوہ اتھوں جو مڈھی کڈھاونی ہے، مزدور نوں آکھیا، کیونکہ مزدور آئے گا تے اوہ مڈھی کڈھا دیاں گے۔ ایہدا کہن دا ایہہ مطلب ہے کہ جیہڑا ساڈا ہے، ساڈی زمین اچھی طرح تیار ہو جائے۔ زمین نوں تھوڑا مسئلے مسائل ہن، زمین تھوڑی ساڈی ہے کلراٹھی زمین، جپسم پانی ہے سارا کچھ، کیونکہ میرا ایہہ اللہ پاک تے بھروسہ وی ہے اور کسے دی محنت رائیگاں وی نہیں جاندی۔ تے ہک ہے اللہ پاک دے اگے امید کہ انشاءاللہ زمین وی بہتر ہو ویسی کماد لان نال۔ تے کوشش کر رہے ہاں، اگے جو رب نوں منظور ہے، ساڈے حق جو انہاں بہتر لکھیا ہونا اوہی ہے، ساڈی کوشش ہونی ہے۔ تے انشاءاللہ کوشش بھرپور کراں گے، جتنی اتھوں ہو سکے دلوں کراں گے انشاءاللہ۔ تے اوہ ہک نا انگلش دا محاورہ ہے، انٹیلیجنس can fail, مطلب کہ ذہانت ناکام ہو سکدی، but hard work can never fail. محنت کدی ناکام نہیں ہوندی، کدی رائیگاں نہیں جاندی۔ ایہہ ساڈا مننا، ساڈا رب تے بلیو ہے۔ اللہ پاک محنت نہیں رکھدے تے زمین کسے دی محنت نہیں رکھدی۔ ٹرالی۔ کیا آکھیا ہے؟ کجھ نہیں۔ ہن دوبارہ آکھے نا۔ 0345، اک ٹریکٹر وچ ٹرالی۔ باجی، مزمل آہدا پیا ہے، 0343، اگوں ٹریکٹر پچھوں ٹرالی۔ 43 تے 45۔ چلو، جیہڑا وت جڑدا تے ایہہ ہے نا، 0345، اگوں ٹریکٹر پچھے ٹرالی۔ واہ۔ ایہہ تے دادے دا نمبر۔ ایہہ تے دادے دا نمبر۔ دادے دا نمبر۔ ایہہ گل ہے۔ اسی کم کر کے آئے واں اتھے۔ کتنا کم کیتا نے؟ جی؟ کتنا کم کیتا؟ بڑا کم کیتا یار۔ ایہہ کجھ کوئی پتہ تاں ہووے۔ الا اٹھی میرا پتر، کارو سٹ ڈگا کترا کرو۔ بڑا ڈنگر تو دو ہی ہوئے۔ چاچا میرے۔ اچھا، ہور سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ جی، الحمدللہ۔ تے اوہ کے بنایا نے، اوہ جیہڑا مڈھیاں کڈھاونیاں ہن اس واسطے؟ مڈھیاں کڈھاون والا تیرا بھائی فون توں فون کریندا بیٹھا، جلے آندا ہی نہیں پیا۔ اچھا، مزدور نہیں آندا پیا؟ جی ہاں، ہن آ ویندا پیا، مزمل نوں آکھیا ہوئے کوئی نمبر ہے یا تے دادے the number لکھائی۔ جی، جی۔ بھائی، اوہ فون کریندے رہے آں، نمبر ہا کوئی نہ۔ جی، جی، ٹھیک ہے۔ تے مزمل توں پچھیا بھائی، کوئی کسے دا، چاچے دا یا پیو دا یا بھرا the number ہے یا؟ جی۔ نہیں، جنے انہاں دا تاں کوئی نہیں، تے دادے دا ہے۔ ٹھیک ہے۔ میں آکھیا لکھا بھائی، خوش ہویا بھائی، نمبر لئی ودا ہے۔ الا لکھو جنے 0345، میں جلے 0300 تے 45 لکھ رہیا۔ جی، جی۔ اگوں جنے ٹریکٹر تے پچھوں ٹرالی۔ پچھوں ٹرالی۔ میں حیران ہو گیا بھائی، یوں سائیڈ نوں ایہہ کیہڑا نمبر ہے؟ آہ مزمل ہے، ایہہ لک گیا جی۔ ایہدے پیو the number ویکھ، اگوں ٹریکٹر تے پچھے ٹرالی۔ ٹرالی۔ جی، میں سارا کچھ اپنا جیہڑا لکڑیاں شکڑیاں، ڈھنگریاں شنگریاں کٹ لئیاں نیں۔ آہ وی پئیاں نیں، سائیڈ تے کر دتیاں، اجے سائیڈ تے کرن والیاں نیں۔ تے سانوں نا نہیں ملدا پیا مزدور۔ میں ہک چلیا مزدور دے، تھوڑے ہک نا مڈھیاں جہیاں ہن ککر دیاں، پرانے اسی ککر کٹائے ہن، خراب ہو گئے، جیہڑے سک گئے ہن، انہاں نے کٹوایا تے اوہ ہن کرواونا۔ تے ہک نال آ کھلوتی ہے اسے دی آڑ دے وچ کھجی جئی، اس نوں وی ڈھاونا۔ کوئی مزدور لبھدا تاں اس نوں لے آنے آں۔ ہن میں ہک پھر جانا نیر ہے، چاچا نیر، انہاں دیر۔ اگر اوہ سانوں ملدے تاں انہاں دے ادھر جانے واں۔ تے انہاں نوں ریکویسٹ کرنا بھئی مہربانی کرو، گھنٹے کو لگنا، اساں نے کم کر دیو۔ امید تے آ جاسن، نہ آئے تے فیر، کیونکہ اج کل نا کماد دا سیزن چلا پیا، جتنے مزدور ہن اتھے مصروف نیں، تے سانوں گھنٹے ڈیڑھ واسطے چاہیدا۔ اسی آئے آں آ چاچے عطا دے کول، ایہہ کم کریندے پئے ہن، محنت مزدوری کریندے ہن، تہانوں پتہ ہے۔ ہور کے حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ساری خیر؟ کے کریندے بیٹھے ہو؟ آہ لکڑ کڈھیندے بیٹھے آں بالن واسطے۔ اچھا، بالن واسطے لکڑ۔ جی۔ ماشاءاللہ، بڑے ماحول وچ بیٹھے ہو۔ آہ دیکھو، گرینری ہے ساری۔ ہاں۔ صحیح، ہور بچے ٹھیک نیں؟ اللہ پاک دا دعا۔ صحیح، ماشاءاللہ۔ اچھا، کوئی ہن نا چھوٹا جیہا سانوں اتھے وچ کوئی ہک بند جیہا سنا سٹو وچ۔ ہاں۔ تے جیہڑا ہر دکھ سکھ دا ضامن ہووے، ربا بانہہ دے اس ضامن دی۔ تے میرا کوئی نہیں ضامن دنیا تے، سدا لوڑ پوندی مضامن دی۔ بالکل۔ جیہڑا ادھ وچ ضامن اوئے چھوڑ ونجے، گل چبھدی اے اس ضامن دی۔ تے سنے کپڑے آ ساڑے حسنین گیا اے، او پچی صورت نہیں ضامن دی۔ کیا بات ہے جی، کیا بات ہے، ماشاءاللہ، زبردست۔ تہاڈی آواز ہی بڑی زبردست ہے۔ تے اسیں چاچے دے کول آیا سی آہ کہاڑا پچھن، انہاں دے کولے ہا، تے انہاں سانوں نہ نہیں کیتی۔ انہاں آکھیا جی کل، میں ہن کم کریندا بیٹھا ساں، ضرورت وی کل ہے، تے وی کل تسی لے لو، جس طرح او مڑیاں کڈھاونیاں نے، اسی تہانوں دسیا ہا۔ تے بڑی مہربانی چاچا جی، شکریہ۔ وسدے رہو، ہسدے رہو انجے۔ آمین۔ تے اپنے بچیاں نال آباد رہو۔ ٹھیک ہے جی، اسی چلنے آں۔ اچھا۔ بہت شکریہ جی، thank you, بہت مہربانی۔ تے اسی ہن کہاڑا چاچیاں دے کول اسی بک کر لیا تے ہن وینے چاچے نیر دے کول۔ اسی ہن چاچے نیر دے کول جا رہے ہاں، انہاں دے نال ہن گل کوئی مکانے آں۔ اج سارا دن کم کاج، تہانوں پتہ کہ مصروفیت جیہڑی ہے، کم نیا سٹارٹ کریے نا تے اوکھا ہونا پوندا بندے نوں۔ آ چاچا نیر ہور کھلوتے نے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال نے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت بھی ٹھیک ہے؟ ساری خیر مہر اے؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ خیریت۔ ہور ساری خیر مہر اے؟ اپنی سناؤ۔ آہ جی، انہاں دے نال اسی او مکایا وئی نا، ساڈا مڑیاں کڈھ کے دینیاں نا۔ تے گل کیتی ہے چاچے نال، صبح سانوں مل ویسی۔ ٹھیک ہو۔ صحیح، تے صبح میں کس ٹائم آ ونجاں؟ صبح جیہڑے ٹائم مرضی نے آ ونجاں، کہاڑا میں لے لیساں۔ اتھوں جیلے ونجن لگا۔ اچھا، اچھا۔ تے اپنے ڈیرے تے رکھ لیساں۔ چلو ٹھیک ہے۔ تے جے چاونا ہی پیا تے گھروں چا لیساں۔ چلو ٹھیک ہے، جیویں او راضی ہوون نا، جی۔ ایویں کر لیساں وت۔ ٹھیک ہو۔ تے صبح توں میں تقریباً تہاڈے کول نا 7:30، 7:45 وجے آ وڑساں۔ ٹھیک ہو گیا۔ جی۔ او گھنٹہ ڈیڑھ دو دا کم ہے۔ کوئی مسئلہ ہی نہیں، 2 گھنٹے لگ ونجن، 4 لگ ونجن، کوئی مسئلہ بھی نہیں۔ چلو۔ تے تہاڈا میرا وعدہ ہو گیا۔ ٹھیک ہو۔ ٹھیک ہے۔ ہور ساری خیر مہر اے، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کر مزدوری تے کھا چوری۔ ہاں جی، ماشاءاللہ مزدور بندے نے، اللہ پاک انہاں زندگی دے، صحت دے۔ آ جی نکے بنٹے کھیڈدے پئے نے، کے کھیڈدے پئے ہو؟ بنٹے۔ بنٹے، ذرا مارو، کیویں بنٹے کھیڈیندے نے۔ او، ٹھہر۔ اے جی بنٹے نے۔ Very good, very good. Oh, very good. اللہ حافظ، اللہ حافظ۔ جی دوستو، جیسا کہ تہانوں میں دسیا کہ اج ساڈا دن ہے، اسی کماد دی تیاری کر رہے ہیں۔ ہن میں چاچے نیر کول گیا، اتھے چاچے عطا کول، او چیزاں سی جیہڑیاں لینیاں اکٹھیاں کرنیاں ہن۔ کل چاچے نیر تے میرا ٹائم بنیا کہ کل اسی صبح دے ٹائم او مڑیاں کڈھساں تے کوئی کھجی اوڈھساں تے ٹریکٹر وی میرا کل ویسی انشاءاللہ۔ کل اسی ہل شل واہساں زمین تیاری تے انشاءاللہ ساڈا چیلنج ہے تے اسی اپنے آپ نوں دتا، مطلب کہ چیلنج ہے کہ اسی انشاءاللہ اسے کور کرنا ہے، کماد لاونا، کماد کڈھاونا اور سارا کچھ ایہہ پروسیجر کرنا رمضان شریف توں پہلے، 15 جنوری تک، 15 فروری تک۔ تے اج دا ساڈا ایہی آ، اسی تہانوں سارا وکھایا، کم شم اپنا وکھایا جیہڑا اسی کیتا۔ تے انشاءاللہ ساڈے نال جڑے رہنا، ساری اسی ساری تفصیل تہانوں دساں۔ ساڈا کماد نکلا، میرے پچھے کماد میرا اپنا کھلوتا، جیہڑا کماد جتنے کے جی ہویا، جتنے من ہویا، سارا اسی دساں ساڈا کتنے دا کماد ہویا۔ 5 ایکڑ ہے، 6 ایکڑ اسی نویں لاونے نے، ٹوٹل 10 ایکڑ ہو ویسی۔ تے انشاءاللہ اسی تہانوں سارا پروسیجر دساں۔ تے اج دا ولاگ اسی اینڈ کراں، کیونکہ ولاگ اپلوڈ وی کرنا، تہانوں وکھاونا ہی ہے سارا کچھ۔ تے انشاءاللہ ساڈے نال جڑے رہنا، انشاءاللہ مہینہ انشاءاللہ اسی تہانوں مکمل اپڈیٹ دیساں۔ اگر وچ کوئی ساڈا دکھ سکھ کوئی ایسا ویسا بڑا اللہ نہ کرے، تے اوہی اسی تہانوں اپڈیٹ کیتی رکھساں۔ تے اسی چاہنا تہاڈے توں اجازت، ملنا اگلے ولاگ، اس وقت تک اللہ حافظ، پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔